لا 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 جنابی مشن کمال بابا ساڈا یو پیر بھائی بابا تواڈے سارے نام میرا میرے سوجیاں دا اوے پیر بھائی بابا سامنے سنیے توجہ بھائی بابا تکتا دا تے جنابی مشن کمال نے مسکراہٹ جاری ہے میری جرتوں پہ میری غیرتوں پہ میری
ابھی پل میں جبریل کھل دے بری سے